أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السماء انشقت جد آسمان پاٹ جائے گا. وَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ مان لے گا حکم اپنے رب دا تے ایسے ہی لائے کے یعنی بے فرمان نہیں. اِذَا الْأَرْضُ مُدَّتْ جد زمین پھیلا دیتی جائے گی. وَلْقَتْ مَا فِيهَا وَتَخَلَّتْ کڑ سٹے گی جو اوس دے بچے تے خالی ہو جائے گی. وَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ مان لے گی حکم اپنے رب دا تے ایسے ہی لائے کے جے اپنے رب دا حکم منے. يَا أَيُّهَا الْإِنسَانُ إِنَّكَ كَادِحٌ إِلَىٰ رَبِّكَ كَدْحًا فَمُلَاقِيهِ اے آدمی ضرور تو کھپ دے رہنا ہے اپنے رب کول پہنچنے تک محنت کر کر کے پھر اسنو ملنا ہے. أَمَّا مَنْ أُوْتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ پھر جس نو تے مل گئی چٹھی اپنے سجے ہاتھ وچ. فسوف يحاسب حسابا يسيرا تو اس دا لیکھا ہوے گا لیکھا سوکھا. وانقلب الى اهله مسرورا مڑ آوے گا اپنے گھردیاں کول خوش ہو کے. وأما من أوتي كتابه وراء ظهره جس نو مل گئی چٹھی اپنی مگر پچھوں سو او سدے گا موت نو. فسوف يدعو ثبورا عذابو ڈر دا موت منگے گا. ويصلى سعيرا جا پے گا اگ وچ. إنه كان في أهله مسرورا او ضرور رہا سی اپنے گھردیاں وچ مست ہویا. انہ ظن ان لن یحور ضرور جاتا سی پئی ہر گد مڑ کے نہیں آونا. با ان ربہ کان بہ بصیرا کیوں نہیں رب دا اونوں ضرور ویکھدا سی. با اقسم بالشفق تو میں سو کھانا شام دی لالی دی. واللیل وما وسق رات دی تے او جو کچھ سمیٹ دی ہے. والقمر اذا اتسق چن دی جد پورا ہوئے. لرکبن طبقا عن طبق ضرور تسا چڑھنا ہے ایک حال اتے لنگ کے ایک حال تو. فالہم لا یؤمنون کی ہویا ہے انہوں نے نہیں مندے. وَإِذَا قُرِئَ عَلَيْهِمُ الْقُرْآنُ لَا يَسْجُدُونَ جد پڑھا جائے انہوں نے آگے قرآن سجدہ نہیں کر دے. بِالَّذِينَ كَفَرُوا يُكَذِّبُونَ کون جڑے بیمان ہو گئے نے چٹھلان دے نے. اللہ اعلم بما یوعون اللہ خوب جاندا ہے جو دل وچ پر رکھدے نے. بشرهم بعذاب الیم سو خوشخبری دے انہاں نو دکھ دی مار دی. الا الذین آمنوا وعملوا الصالحات لهم اجر غیر ممنون جنہاں منیاں تے کیتیاں پلیاں انہاں لئی ثواب ہے بے اوڑک.